ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام على من لا نبي بعده اللهم صل على محمد وعلى آل محمد وبارك وسلم وصل عليه اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ حضرات گرامی، آئید اس عظیم الشان پروگرام دے اندر تسا احباب دے سامنے قرآن پاک دا جو مقام تلاوت کیتا ہے، اس دے اندر اللہ پاک نے اہل ایمان نو دو چیزاں دا حکم ارشاد فرمایا ہے۔ پہلی بات صرف اور صرف اللہ پاک دی عبادت کرنی ہے، اور اس انداز دے نال عبادت کرنی ہے کہ مالک کائنات دے نال ایک ذرہ برابر بھی شرک نہیں کرنا، اور دوسری بات وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، اپنے والدین دے نال حسن سلوک کرنا ہے، انہاں دے نال بڑے پیار اور محبت دے نال پیش آنا ہے۔ حضرات، والدین دے نال محبت اور اس تو پہلے اللہ دی عبادت دا ذکر، یہ دو چیزاں کیوں بیان ہویا کہ جس طرح اللہ دی عبادت تو بغیر بندہ جنت دے اندر نہیں جا سکتا، اسی طرح والدین دی خدمت تو بغیر بھی بولو جنت مل سکتی نہیں مل سکتی۔ حضرات، میں بڑے اختصار دے نال ماں باپ دی عظمت، شان اور مقام سمجھانا چاہنا۔ اس بات اندر کوئی شک نہیں کہ والدہ دا بڑا مقام ہے، لیکن ماں دی شان دے نال نال باپ دے احترام نو بھی سمجھانا چاہنا۔ حضرات، عام طور تے تسی گڑیاں تے کاراں تے کوٹھیاں تے یہ بات لکھی ہوئی دیکھ دے جے کہ ماں کے قدموں تلے جنت، بالکل ٹھیک بات ہے، ماں دے قدمہ تھلے اللہ نے جنت بنائی ہے، اور عورت نو اے عظمت اور شان میرے پیغمبر دی آمد دی برکت دے نال ملی ہے۔ میرے پیغمبر ابھی کائنات اندر نہیں آئے، بچی پیدا ہوندی سی، زندہ دفن کر دیتی جاندی سی، لیکن جدو میرے محبوب آئے، بچی جدو پیدا ہوندی ہے، باپ واسطے رحمت بن جاندی ہے، تھوڑا عرصہ گزردا ہے، جوان ہوندی ہے، اپنے بھائیاں دی غیرت بن جاندی ہے، تھوڑا عرصہ گزردا ہے، اس دی شادی ہو جاندی ہے، اپنے شوہر دی عزت بن جاندی ہے، شادی تو بعد تھوڑا جا عرصہ گزردا ہے، اولاد ہو جاندی ہے، اے ماں بن جاندی ہے۔ لوگو جدو اے ماں بن جاندی ہے
اندے قدمہ تھلے جنت بن جایا کر دیئے۔ حضرات اگر ماں دے قدمہ تھلے جنت ہے، اس بات دا بھی خیال رکھیا کرو، تیرے باپ نو اللہ نے جنت دا دروازہ بنا چڑھیا ہے۔ اگر باپ دیاں خدمتاں کریں گا جنت دا دروازہ گزریں گا، باپ دیاں خدمتاں نہ کیتیاں بولو مل کر کے جنت مل سکدی نہیں مل سکدی۔ یہ میرا فیصلہ نہیں بلکہ اللہ پاک دے قرآن پاک دا فیصلہ ہے۔ آئیے قرآن پاک سن دے جانا، میرے رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، میرے پیغمبر اعلان فرما دیو، فرمایا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا۔ فرمایا کائنات دے لوگوں، میں رب العالمین نے اس بات دا فیصلہ کیتا عبادت کرنی ہے صرف اور صرف اللہ پاک دی کرنی ہے، اللہ دی ہی عبادت کرنی ہے۔ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، وہ بندے اپنے والدین دے نال اس نے سلوک کرنا ہے، پیار کرنا ہے، محبت کرنا ہے، اور جان دے جے پیار اور محبت دا انداز کی ہونا چاہیے۔ اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ او بندے اب تیری زندگی اندر تیرے والدین بوڑھے ہو جان تو تب، دونوں دے اندروں ایک بوڑھا ہو جائے تو تب، تیری ماں بوڑھی ہو جائے تو تب، تیرا باپ بڑھاپے نو پہنچ جائے تو تب، فلا تقل لہما اف، او بندے اپنے ماں باپ نو اف تک بھی نہیں کہنا۔ حضرات گرامی قرآن نے آکھیا ماں باپ نو اف تک بھی نہیں کہنا۔ آج اف تے اف رہ گیا، آج دا نوجوان اپنی ماں نو ماردا پیا نظر آندا ہے، آج دا نوجوان اپنی ماں نو گالیاں نکالدا پیا نظر آندا ہے، آج دا نوجوان اپنی ماں دے سامنے اونچی اونچی بکواس کردا پیا نظر آندا ہے، کہندا نی اماں تو جم کے کیڑا میرے تے احسان کر دیتا، نہ جم دی میں کسے اور دے گھر اندر پیدا ہو جاندا۔ حضرات گرامی اس ماں نو گالیاں نکالدا ہے نا، جڑی ماں نے تکلیفاں دے نال انہوں اپنے پیٹ دے اندر اٹھایا، جان دے جے کتنیاں تکلیفاں میرے پاک پیغمبر امام الانبیاء خطیب الانبیاء سید الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرماندے نے، لوگوں بوقت ولادت جڑی ماں اللہ نو پیاری ہو جاندی ہے، بوقت ولادت جڑی ماں وفات پا جاندی ہے، اللہ پاک کو صورت نو شہادت دا درجہ عطا کر دیندے نے۔ اتنیاں تکلیفاں دے نال تیری ماں نے تینوں اپنے پیٹ دے اندر اٹھایا، قرآن کہہ رہا حملتہ امہ قرآن ووضعتہ قرآن۔ وہ بندے اپنی ماں دے سامنے زبان چلان تو پہلے، اپنے باپ دے سامنے اچھا بولن تو پہلے انہاں دیاں او والیاں خدمتاں تے او والیاں شفقتاں یاد کر لیں کہ جڑیاں انہاں تیرے نال بچپن دے اندر کیتیاں، کیویں تیرا باپ کماندا رہیا، کیویں تیرا باپ تیری
تعلیم دا انتظام کردہ رہا کیویں تیرا باپ تیری خوراک دا انتظام کردہ رہا کیویں تیرا باپ تیرے لباس دا انتظام کردہ رہا کیویں تیرا باپ لوکاں دیاں گلاں سن کر کے تیرے واسطے محنتاں تے مزدوریاں کردہ رہا اور اسی دیکھی دینا جدو سفید داڑیاں والے تے سفید بالاں والے بزرگ محنتاں کر رہے ہوندے نے انہاں نوں پوچھیدا بزرگو تہاڈی عمر تے گھر اندر بیٹھ کر کے آرام کرن دیے تسی محنتاں کیوں پہ کر دے جے اگو ایک ہی جواب ملدا ہے ساڈی تے جویں دی گزرنی سی گزر گئی ہے ساڈا وقت جویں دا ننگنا سی ننگ گیا اسی محنتاں تے مزدوریاں تاں پہ کرنے ساڈی اولاد نو تکلیفاں نہ پہنچن ساڈی اولاد نو دکھ نہ پہنچن ساڈی اولاد نو کوئی ازمائش یا پریشانی نہ پہنچی ہے اسی اتنی محنت کر جائیے کہ ساڈی اولاد بیٹھ کر کے کھائے ساڈی اولاد نو تکے نہ کھانے پین جڑا باپ اولاد واسطے اتنی محنتاں کردا ہے اج بچے جوان ہو کر کے اس باپ نو جتیاں پہ مار دینے حضرات گرامی میں تے کبھی کبھی بڑا حیران ہونا ایک باپ دے 5 بیٹے نے 5 دی تعلیم دا انتظام کردا ہے 5 دی خوراک دا انتظام کردا ہے 5 دے لباس دا انتظام کردا ہے 5 نو علیحدہ سکول اندر داخل کرایا ہے 5 نو ٹیوشناں پڑھا رہا ہے نا اج 5 بیٹے جوان ہو گئے نے باپ 5 نو پالدا رہیا اج انہاں 5 دے کولوں رل کے کلا باپ ہی نہیں پالیا جاندا انہاں واریاں مقرر کیتیاں نے آندا تیرا بھی تے ابا ہے نا او کہندا تیرا بھی تے ابا ہے نا او کہندا تو بھی حقوق ادا کرنے نے او کہندا تو بھی حقوق ادا کرنے نے حضرات گرامی معاشرہ اس قدر کیوں بگڑ گیا معاشرے دے حالات اس قدر کیوں خراب ہو گئے یہ باتاں تے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر آج تو کتنے سو سال پہلے بیان کر گئے ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر علامات قیامت یعنی کہ قیامت دیا نشانیاں قیامت دیا علامات پہ بیان کر دینے میرے پیغمبر نے علامات قیامت بیان کر دیا فرمایا او لوگوں قرب قیامت معاشرہ اس قدر بگڑ جائے گا حالات اس قدر خراب ہو جان گے معاملات اس قدر خراب ہو جان گے کہ انت لدل امت ربہا جڑی لونڈی ہے اپنے مالک نو جنم دے گی حضرات گرامی میرے پیغمبر دے بات بیان کرنے دا مقصد کی ہے قرب قیامت ماں دی حیثیت ایک ماں جیسی نہیں رہ جائے گی اور بیٹے دی حیثیت ایک بیٹے جیسی نہیں رہ جائے گی بلکہ ماں دی حیثیت ایک لونڈی دی طرح بن جائے گی بیٹے دی حیثیت ایک مالک دی طرح بن جائے گی جویں بندہ اپنی لونڈی نو مار لیندا ہے نا ایک نوجوان اپنی ماں نو ماردا نظر آئے گا جویں لونڈی نو گالیاں نکال لیندیاں نے ایک نوجوان اپنی ماں نو گالیاں نکال دا نظر آئے گا حضرات گرامی میرے پیغمبر نے فرمایا جدو ماں دی حیثیت لونڈی دی طرح بن جائے بیٹے دی حیثیت مالک دی طرح بن جائے سمجھ لیا جے قیامت بالکل قریب آ گئی ہے پھر میرے پیغمبر فرماندے نے اطاع الرجل امرأتہ وأکا امہ لوگوں قرب قیامت تسی ویکھو گے اے جڑا نوجوان نے اپنی ماں دا نافرمان بن جائے گا تے ماں دیا نافرمانیاں کرم دے نال نال بیوی دا فرما بردار بن جائے گا حضرات کیا تسی معاشرے اندر نہیں ویکھ دے ماں بڑے چاواں دے نال اپنے بیٹے دی شادی کر دیے ساڈے گھر اندر بہو آئے گی بیٹا عزت تے سکون تے احترام والی زندگی بسر کرے گا ابھی شادی نو 4 دن نہیں گزرے
انہوں تے ان ماں دیاں گلیں چنگیاں نہیں لگ دیاں، انہوں تے ماں دے ہاتھ دیاں پکیاں روٹیاں بھی چنگیاں نہیں لگ دیاں، ہر بات مند ہے تے بیوی دی مند ہے، اے بیوی دا فرما بردار بن گیا ہے تے ماں دا نا فرمان بن گیا ہے۔ بیوی بیمار ہوئی نو 4 دن گزرے نے، طرح طرح دیاں دوائیاں، طرح طرح دے ڈاکٹران دے کولو علاج، پرائیویٹ ڈاکٹران دے کولو ٹائم لے کر کے علاج پیا کرام دے، ماں بیمار ہوئی نو 2 مہینے گزر گئے نے، ماں نو کدی ڈسپرین دی گولی بھی نہیں پوچھ دا۔ میرے پیغمبر فرمان دینے جدو انج دے بدبخت نوجوان پیدا ہو جان، جڑے بیوی دے فرما بردار بن جان، ماں دے نافرمان بن جان، سمجھ لیا جے قیامت بالکل قریب آ گئی ہے۔ پھر میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر فرمان دینے وَأَطَاعَ الرَّجُلُ مَرَتَهُ وَأَقَّمَهُ وَأَدْنَا صَدِيقَهُ وَأَقْصَابَهُ۔ لوگوں قرب قیامت ویکھو گے، اے جڑا نوجوان ہے اپنے دوست دا کہنا مننے گا تے باپ دے سر اندر جتیاں مارے گا۔ حضرات گرامیہ جو او والا ویلا بھی آ گیا، باپ بیٹے نو سمجھاندا ہے او میرے بیٹے ایک گندیاں محفل اندر نہ بیٹھیا کر، جوا کھیلن والے تاش کھیڈن والے انہاں دیاں گندیاں محفلاں تے سوسائٹیاں اندر نہ بیٹھیا کر۔ حضرات گرامی چاہیدا تے اے وے بیٹا اپنے باپ دی ایک بات نو مننے، لیکن الٹا اپنے باپ نو سمجھاندا پیا نظر آندا ہے، کہندا ابو جی کیویں دیاں گلاں پہ کر دے جے، تانوں دوستیاں تے یاریاں دا پتہ نہیں، تانوں ڈیریاں دا پتہ نہیں، تانوں محفلاں دا پتہ نہیں، تانوں نہیں پتہ ات اللہ کیویں کیمرندے نے۔ حضرات گرامی کتنے افسوس دی بات ہے، ایک کل جمعہ انہوں سارا کچھ پتہ چل گیا، ان دے باپ دے بال سفید ہو گئے نے، باپ نو کسے چیز دا علم ہی نہیں ہے۔ نانا میرا ویر باپ نو ہر چیز دا علم ہے، باپ ہر چیز نو جان دینا، باپ ہر چیز نو سمجھ دینا۔ ایک دن میرے پیغمبر نے فرمایا سی جدو انج دے بدبخت نوجوان پیدا ہو جان جڑے باپ نو سمجھان ابو جی تسی ساڈے لیے کیتا کیے، ابو جی تسی ساڈے لیے بنایا کیے، اور انج دے بدبخت نوجوان بھی دیکھے جنہاں نو سمجھائیے کہ تیرا باپ ہے ان دی قدر کر، اگو جواب ملے گا۔ مولوی صاحب تسی کہندے جے میرا باپ ہے انہوں تے میرا پیو کہن تے بھی دل نہیں کردا، میں سوال کرنا جے تیرا انہوں پیو کہن تے دل نہیں کردا پھر کیڑا او انسان ہے جنہوں تیرا باپ کہن تے دل کردہ، تو مر بھی جائے پھر بھی تیرا تعلق کہندے نال نہیں ٹوٹ سکدا۔ قیامت والے دن اگر تینوں بلایا جائے گا تیرے باپ دے نام دے نال بلایا جائے گا، جڑا رشتہ مرم تو بعد بھی نہیں ٹوٹ دا، تو ان دے بارے بکواس کرنا ہے کہ انہوں تے میرا باپ کہنتے بھی جی نہیں کردہ۔ ابو جی تسی کیویں دے پیو جے کیویں دے باپ جے، تسی ساڈے لی کیتا کی، تسی ساڈے لی بنایا کی۔ میرے پیغمبر فرماندے نے جدو انج دے بدبخت نوجوان پیدا ہو جان جڑے باپ نو سمجھان لگ پین، آپ بہت بڑے پڑھے لکھے اپنے آپ نو سمجھن لگ پین، سمجھ لیا جے قیامت بالکل قریب آ گئی ہے۔ حضرات میں تے بڑا کدی کدی تعجب کرنا، ماں دی عظمت بہت زیادہ ہے، ماں دا مقام بہت زیادہ ہے، ماں دی شان بہت زیادہ ہے، لیکن ماں دی شان بیان کرن دا اے مقصد نہیں کہ باپ دی توہین کیتی جائے، باپ دی بے ادبی کیتی جائے،
باپ دی گستاخی کیتی جائے تسی گڈیاں تے لکھیا نہیں پڑھ دے بندہ گڈی لیندا اوتے لکھ دیندا یہ سب میری ماں کی دعا ہے تے جس باپ دے پیسیاں دی گڈی لئی اس باپ دا ذکر ہی نہیں پیو نے کوئی گناہ کیتا لوگوں سن لو اگر تہاڈی ماں نو بھی عظمت ملی ہے تے تیرے باپ دے نال نکاح کرم دی وجہ دے نال ملی ہے اونوں عظمتاں نہ ملدیاں اونوں شاناں نہ ملدیاں او تیری ماں نہ بندی اون دے قدماں تھلے جنت نہ بندی جے تیرے باپ دے نال اوندا نکاح نہ ہوندا اوندا نکاح پہلے ہویا تیری ماں بعد اندر بنی ہے قدماں تھلے جنت تا بنی ہے جو اوندا تیرے باپ دے نال نکاح ہویا ہے لوگوں ماں دی شان دے نال نال باپ دے احترام دا خیال رکھیا کرو صرف ایک واقعہ سنا کر کے اجازت چاہواں گا ایک دن میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر تشریف فرمانے ایک بندہ میرے محبوب دے پاس آیا آ کر کے کہندا ہے جناب والا نوجوان آ کر کے انہیں اپنے باپ دیاں شکایتاں میرے نبی نو لا چھڑیاں تے انداز کیے اندا میرے پیغمبر دے نال گفتگو کرندا کہنے لگا اللہ دے رسول جی میرا باپ بڑا ظالم میں انہیں میرے تے بڑے ظلم کیتے نے میرے پیغمبر فرماندے نے بتلا تیرے باپ نے کی کیتا کہنے لگا اللہ دے پیغمبر کمانا میں وہاں کھاک میرا باپ جاندہ ہے محنتاں میں کرنا میرے مال تے قبضہ میرا باپ کر لیندہ ہے اللہ دے پیغمبر میرا جڑا باپ ہے انہیں میرے مال تے قبضہ کر لیا میرے پیغمبر فرماندے نے او آن والے منو اپنے باپ دیاں شکایتاں لان والے آؤ فیصلہ انجنی ہوئے گا فیصلہ ادو ہوئے گا جدو تیرا باپ آ جائے گا ایک صحابی نو میرے پیغمبر نے بھیجے آؤ جان دے باپ نو بلا کر کے لے آؤ اے میرے پیغمبر دا صحابی جاندہ ہے ان دے باپ نو بلا کر کے لے آندہ ہے تے نار رستے اندر کہندہ ہے کہ تینو امام الانبیاء نے بلائے تے جاننا کیوں بلائے آج تیرے بیٹے نے تیری شکایتاں میرے نبی نو لا چھڑیاں نے حضرات گرامی جدو باپ نے سنے کہ بیٹا او کر کے نبی پاک نو شکایتاں لائیاں نے ان دے پاؤں دے تلو زمین نکل گئی ان دلی دل دی اندر اے اشعار پیا پڑھ دے دلی دل اندر گلہ پیا کر دے چلدا چلدا میرے پیغمبر دے پاس آیا آ کر کے میرے پیغمبر دی محفل دے اندر بیٹھے ہو میرے پیغمبر فرماندے نے جان میں تینوں کیوں بلایا جی جی محبوب جی کیوں بلایا فرمایا تیرے بیٹے نے تیریاں شکایتاں منوں لائیاں نے میں تیرا فیصلہ کرنا چاہنا لیکن فیصلہ میں ادو تک نہیں کرانگا جب تک تو او والے اشعار جڑے دل اندر پڑے سی وہ منوں نہ سنا دیویں گا ادو تک تیرا فیصلہ نہیں کیتا جائے گا حضرات گرامی باپ دا پیار ویکھے آجے باپ دی محبت ویکھے آجے آکے محبوب جی او اشعار تے میں دل اندر پڑے سی میری زبان تے آئے نہیں نے جڑا میرے نال توڑا سے آبی ہے انہیں بھی سنے نہیں نے تو انہوں کیویں پتا چل گیا میرے پیغمبر فرماندے نے تو دل اندر اپنے بیٹے دے متعلق گلاں پہ کردہ سی اللہ نے آسمان تو جبریل امین نو میرے محمد صلی اللہ علیہ وسلم دی طرف بھیج دیتا ہوں کہ محبوب جی فیصلہ نہ کرے آجے پہلے ان دے کولو اشعار سنے آجے میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دی محفل دی اندر بیٹا بھی بیٹھا تے باپ بھی بیٹھا انہیں جڑے دل اندر اشعار پڑے نے پتا کی کہندہ محبوب جی میں اپنے دل اندر کہہ رہا سی او میرے بیٹے تینو او کی گیا تو بیٹا او کر کے باپ دیاں شکایتاں نبی پاک نو لا چھڑیاں نے او میرے بیٹے
کاش کے تو شکایتا لان تو پہلے اتنا سوچ لیندا میں تیرا باپ سی، تیرا میرا تعلق کیے، تیرا میرا رشتہ کیے، تیرا میرا تعلق کیے، او بیٹے تو تے او والا تعلق بھی نہ دیکھیا کہ میں تیرا باپ سی تے تو میرا بیٹا سی۔ میرے بیٹے آئی تو نبی پاک نو شکایتا لان تو پہلے کاش او والا ویلا یاد کر لیندا، تو بالکل چھوٹا ہوندا سی، بیمار ہو جاندا سی، میں ساری ساری رات جاگ کر کے گزار دیندا سی، نالے تیریاں دعائیاں دا انتظام کردا سی، نال تیرے واسطے دعاواں کردا سی۔ اے میرے مولا میرے لال نو شفا نصیب فرما، اے میرے اللہ میرے بیٹے نو شفا عطا کر دے۔ او میرے بیٹے تو چھوٹا جا ہوندا سی، تیرے کام دا تیرے پہنن دا میں لوکاں دیاں مزدوریاں کر کر کے انتظام کیتا کردا سی، میں لوکاں دیاں محنتاں کر کے تیرے واسطے انتظام کیتا کردا سی۔ او بیٹے تو بچپن دے او والے سارے واقعات بھول گیا تے نبی پاک نو شکایتاں لا چھڑیاں نے۔ او میرے بیٹے اگر تو باپ سمجھ کے میرے نال پیار نہیں سی کرنا تے نہ کردا، کم از کم اگر تو منو اپنا باپ نہیں سی سمجھیا تے منو اپنا پڑوسی ہی سمجھ لیندا۔ لوگ تے پڑوسیاں تے جانا قربان کر دیندے نے، لوگ تے پڑوسیاں دے حقوق ادا کرن دے اندر جناب والا بڑیاں محنتاں تے کوششاں کردے نے۔ کاش تو منو پڑوسی سمجھ لیندا، میرا کمرہ تے تیرے کمرے دے نال سی، تو تے منو پڑوسی جتنا بھی درجہ نہ دیتا۔ حضرات گرامی نے جڑا آخری جملہ آکھیا ہے اللہ دی قسم دل ہلا کر کے رکھ دیتا ہے، کہنے لگا او میرے بیٹے تو اتنا نہیں سوچیا، تیرے بچپن تو لے کے تیرے جوان ہون تک کوئی لمحہ ایسا نہیں سی جدو منو تیری فکر نہیں سی ہوندی، تیرے پہنن دی، تیرے کام دی، تیرے پین دی، تیرے لباس دی، تیری غذا دی منو فکر نہیں سی ہوندی۔ بچپن تو لے کے جوانی تک میں تینوں پالیا، اج تیری جوانی تے میرے تے بڑا پینا۔ او میرے بیٹے کنی کو دیر میں تیرا مال کھا لینا سی، کنی کو دیر میں تیریاں کمائیاں کھا لینیا سی۔ او ایک دن گھر اندر دودھ لے کے دوجے دن ماں پیو دے منہ تے مار دین والے ہو، دیکھو تے صحیح نہ باپ دے جذبات کی نے۔ او بیٹے میں کنی کو دیر کھا لینا سی، میں تے کڑیاں دا پرونا وا، پتہ نہیں کیڑا ویلا آنا ہے، ان بڑھاپے تو اگے تے کوئی منزل ہوندی نہیں ہے، پتہ نہیں کیڑا ویلا آنا ہے، میری روح نکل جانی ہے۔ او بیٹے تو تے اتنا بھی خیال نہ کیتا کہ میرا باپ کڑیاں دا پرونا رہ گیا۔ حضرات گرامی میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اندی دکھ بری داستان دکھی اشعار سندے جا رہے نے، باپ بھی روئی جا رہے آئے میرے پیغمبر دیاں اکاندروں بھی آنسو جاری نے، سرکار بھی روئی جا رہے نے۔ پہلے باپ نے شکایتاں سنیا، پھر باپ نے اپنی شکایتاں سنایا، پہلے میری سرکار نے بیٹے دی شکایت سنی، پھر میری سرکار نے باپ دا دکھڑا سنیا۔ ان درمیان اندر میرے پیغمبر فیصلہ فرمانے لگے نے۔ آپ نے کی فیصلہ فرمایا؟ منڈی بہاول دین دے رہنے والوں تسی بھی یہ فیصلہ نوٹ کر کے لے جایا جے، ان دے اندر کامیابی ہے، ان دے اندر نجات ہے، ان دے اندر برکت ہے۔ اگر آج تو پہلے باپ دا دل دکھا چکے ہیں، جا کر کے باپ دے پاؤں پکڑ لے، جا کر کے معافیاں مانگ لے، باپ نو تو راضی کریں گا، تیرے تے کائنات دا رب راضی ہو جائے گا۔ حضرات گرامی میرے پیغمبر نے
پہلے بیٹے دیاں گلاں سنی پھر میرے پیغمبر نے باپ دیاں گلاں سنی ان میرے پیغمبر نے انج کر کے بیٹے نو بازو تو پکڑ کر کے ہلایا جھنجھوڑیا میرے پیغمبر نے جھنجھوڑ کر کے میرے پیغمبر فرماندے نے او میرے کول اپنے باپ دیاں شکایتاں لے کر کے آنے والے آؤ میرے کول اپنے باپ دا گلا لے کر کے آنے والے آؤ میرے کول اپنے باپ دے خلاف گلا کرن والے آؤ سن باپ دی شان کیے باپ دی عظمت کیے باپ دا مقام کیے اور باپ دے متعلق میرے محمد دا فیصلہ کیے صلی اللہ علیہ وسلم دو جملیاں دے اندر میرے پیغمبر نے فیصلہ سنایا میرے پیغمبر فرماندے نے انت و مالک لی ابیکا اور میرے کل باپ دیاں شکایتاں لے کے آنے والے تو ہی اپنے باپ دا تیرا مال بھی تیرے بولو تے صحیح تیرا مال بھی تیرے باپ دا فرمایا تیرا باپ تیرا سارا مال کھا جائے تینوں کوئی حق نہیں کہ باپ کے سامنے بیٹھ کر کے اپنی زبان تو ایسے جملے ادا کرے جن دے نال باپ دا دل دکھ جائے جن دے نال باپ دی دل ازاری ہوئے حضرات باتاں تو بڑیاں لمبیاں نے میرے محبوب نے دو لفظ اندر بات سمجھا دیتی پوچھیا محبوب ماں باپ دا مقام کیے فرمایا ہما جنتو کا و نارو کا تیری جنت بھی تیرے ماں باپ نے تیری جہنم بھی تیرے ماں باپ نے محبوب جی ماں باپ جہنم بھی جنت بھی فرمایا ہاں ہاں اگر دل دکھا دیتا ماں باپ دا تیرے ماں باپ تیری جہنم دا سبب بن جان گے اگر دنیا تے رہ کر کے خدمتاں تے تابع داریاں کر کے ماں باپ نو راضی کیتا تو ماں باپ نو راضی کریں گا تیرے تے کائنات دا رب راضی ہو جائے گا اور اللہ تینو اپنی جنت دا حقدار بنا دوے گا میری دعا ہے جنہ دے والدین زندہ نے اللہ ماں باپ دی خدمت کر کے دعاواں لین دی توفیق عطا فرمائے اور جنہ دا اے عظیم سایہ اٹھ چکے ہے اللہ اولاد دیاں دعاواں ماں باپ دے حق اندر قبول فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین